رحمت دا می پا خدایا رحمت دا می پا خدایا باغ سکا کر ہریا بوٹا یاس امید میری دا کر دے میں پریا مالک سب ملکاں دا اوہ مالک سب ملکاں دا تے اسی تسی سب بندے ہر ایک تائیں رزق پہنچاوے کیا چنگے کیا مندے اللہ اکبر یاسو صاحب بھائی منور صاحب میاں صاحب دے شعر سبحان اللہ بڑی سونی گل تے بڑی وانڈ نہ کیتی آپ نے گل عارف کھڑی میاں محمد بخش رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے بہت خوبصورت شعر آپ فرماندے نے جے میں ویکھاں جے میں ویکھاں عملاں والے جے میں ویکھاں جے میں ویکھاں عملاں والے جے میں ویکھاں عملاں والے کچھ نہیں میرے پلے جے ویکھاں تیری رحمت والے بلے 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 جے ویکھاں تیری رحمت والے بلے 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 تے پتھراں اندر ماشاءاللہ جی جڑی تسی گل پہ کردے سو کوئی سعودیہ ماشاءاللہ تسی ہوندے ہو پاجی نے کافی وقت گزاریا ہے جڑا رزق مقدر چ ملنا ہی ملنا یہی گل ہو رہی سی تے جی ساڈے بھائی آصف صاحب نے ماشاءاللہ سعودی عرب ہوندے نے 16-17 سال تو تے گل سناندے پے سن بڑے دل دی اندر ایک شوق ودیا ہے کہ کاش کہ اوتھے وقت کچھ گزرے جدوں دل کرے مکہ شریف جائیے مدینہ شریف جائیے انہاں دا یہی معمول ہے جاندے ہی رہندے نے ماشاءاللہ تے آندے نے وی جو رزق مقدر چ او لب ہی جانا ہے کہ زیارت نہ کھن جائے حاضری نہ کھن جائے تے میاں صاحب بھی گل کردے نے رزق دی آندے نے پتھراں اندر او پتھراں اندر کیڑیاں تائیں پتھراں اندر کیڑیاں تائیں روزی آپ پہنچاوے بندے دے لکھاں عیباں جانے پھر بھی پردے پاوے پھر بھی پردے پاوے آپ فرماندے نے صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہاراں صدا نہ حسن ماپے سجنوں
صدا نہ صحبت یاراں تے ساڈے محترم بھائی منور صاحب جی سارے جتنے دوست سنو گے کمنٹ ضرور کریو لائک شیئر کریو ویڈیو نو اے ساڈے پا جی ماشاءاللہ سیر بھی صبح کری دیئے اور پھر کعبہ پیش کر دینے تے دعائیہ شعر اس مقام تے دعا کر رہے ہیں میاں صاحب دی زبانیں حرف گھڑی کی فرمان دینے صدا بہار صدا بہار دیں اس باغ صدا بہار صدا بہار روے اس باغ کدی خزانہ آوے ہون فیض ہزاراں تائیں ہر پکھا پھل کھاوے چنگے مندے سجنا کولوں چنگی مندی چنگی مندی سجنا کولوں سیواری ہو جاندی یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جناں دی